اللہ رب العزت نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا ہے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، ذرہ بھر بھی جس نے نیکی کی تھی، اللہ فرماتا ہے قیامت والے دن اس دا بھی میں بندے نو اجر عطا فرماواں گا۔ بات سمجھ رہے ہو؟ پھر میں اس دی وضاحت کرنا، پہلے ایک مثال دینا تاکہ گل سمجھ آ جائے۔ اماں جی حضرت عائشہ صدیقہ مومنہ دی ماں، چونکہ اے محرم ایک دو دنوں دے وچ شروع ہونا لائے، لوگ حضرت ابو بکر صدیق دا نام لے کے، حضرت عمر پاک دا نام لے کے تبرہ بول دے نے۔ جی کوئی بندہ اہل تشیع کوئی حضرت ابو بکر دا نام لے کے تبرہ بولے نا، ان چھوٹا جی نے یہ آخنا ہے کہ بھائی جی ابو بکر دا نام پہ لیندے ہو، تھوڑی جی یہ بھی ونڈ کرو کہ کیڑا ابو بکر؟ اے ابو بکر دی نسبت دے نال حضرت علی نے اپنے پتر دا نام ابو بکر رکھے ہے۔ بولو سبحان اللہ۔ بات سمجھو نا، لوگ جو آندے نے کہ عمر معاذ اللہ انج دے نے، انہاں انج کیتا، انہوں کہو کہ کیڑی عمر دی گل پیا کرنا، تھوڑی ونڈ بھی تے کر۔ عمر بن علی، جے عمر انج دے ہوندے تے حضرت علی نو کیڑی لوڑ آئی اپنے پتر دا نام عمر رکھن دی؟ ویکھو جنہ دے نال کوئی لڑائی عداوت جھگڑا ہوئے او لوکی اوندا نام تے نہیں نہ رکھ دے۔ حضرت علی نے، امام موسیٰ کاظم نے اپنی دھی دا نام عائشہ رکھے ہے، حضرت علی نے اپنے پتر دا نام ابو بکر رکھے ہے، عمر رکھے ہے، عثمان رکھے ہے، حضرت مولا حسین نے اپنے پتر دا نام ابو بکر عمر عثمان رکھے ہے۔ انہاں نو اس چیز دے نال اختلاف کوئی نہیں تے جڑا 14ویں صدی دا بندہ ہے مڑ اونویں جر کے کھانا چاہیدا ہے، صحابہ دا ادب کرے، اون دے اوتے اللہ دی بھی رحمت تے سونے پاک مصطفیٰ دا بھی کرم ہے۔ مسئلہ سمجھ آ رہے؟ اماں جی عائشہ بیٹھیاں سان تے قبوت بندہ کو منگن واسطے آیا، انہیں صدا لائی، ماں جی اراں دے کول ایک انگور سی چھوٹا جہا، انگور سمجھ دے ہو، چھوٹا جہا انگور سی، آپ نے نا او اپنی خادمہ نو دتا دے، انہوں آکھیا جا منگن والے نو دے۔ او جس لئے ایک انگور دا دانا دے کے تے او خادمہ واپس آئی نا، اس نے عرض کیتا اماں جی دی بارگاہ دے اندر، ماں جی یہ چھوٹا جہا تساں انگور دا دانا منگن والے نو دے چھڑیا، یہ بات ہے نکا نہ آیا؟ آپ نے فرمایا تو اللہ دا قرآن نہیں پڑھیا، اللہ دا قرآن نہیں پڑھیا؟ ماں جی مینوں تے نہیں سمجھ۔ فرمایا اللہ فرما رہے ہیں فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، جس نے ذرہ بھر بھی نیکی کیتی نا اس نو اوندا بھی اجر ملے گا۔ تے ماں جی آندیاں نے تو انگور ویکھیا ہے، انگور دے وچ ذرے نہیں ویکھے؟ یار بولو سبحان اللہ۔ انگور جو تینوں نظر آن دے آئے، اے نہیں ویکھیا کہ اس انگور دے اندر کتنے ذرات نے؟ تے اللہ فرما رہے ہیں فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، بندیا اے نہ سمجھی کہ آ نیکی وڈی ہے تے مینوں اجر لبھے گا، آ نکی ہے تے نہیں لبنا، میں پہاڑ جنی نیکی کرساں تے مینوں ثواب لبھے گا، نہ کراں گا تے نہیں۔ فرمایا نہیں، یہ تیری سوچ ہے۔ اللہ فرما رہے ہیں فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، ایک ذرہ بھر بھی اللہ فرماندا ہے نیکی لے کے میری بارگاہ وچ آ، میں قادر مطلق ہاں، ہو سکدا ہے ذرے دی نیکی ویکھ کے تیرے گناہ معاف چا کراں تے تینوں جنت عطا فرما دیاں۔ مسئلہ سمجھ آ رہے؟ ہن اپنیاں زندگی دیاں ساریاں خطاواں نو جزاواں نو سامنے رکھو۔ زندگی دے وچ تساں چنگے کنے کام کیتے نے تے کوڑے کنے کیتے نے؟ بات سمجھ آ رہی؟ نیکیاں جڑیاں کیتیاں نے وہ نیکیاں نو سنبھال کے رکھو، انہاں نو گواؤ نا۔ جڑی نماز پڑھ دیو نا، نماز
نماز خالی پڑھو نا، نماز نو قائم کرو. بات سمجھ آ رہی ہے؟ بعد کچھ حضرات ساڈے بھائی جڑے نے نماز صرف پڑھن دی حد ہی کرنے، پڑھتے نے، پڑھ کے چلے جاندے نے، نماز نو قائم نہیں کردے. کیوں؟ میرے آقا نے فرمایا نماز بریاں کماں تو ڈکدی ہے. اسی نماز پڑھ کے مسجد تو باہر نکلنے ہیں تے پھر برا کام شروع کر دینے ہیں. تو کی مطلب ہے نماز وچ خرابی؟ نماز وچ خرابی نہیں، خرابی انسان دے وچ. جس لئے انسان اندروں ٹھیک ہو کے نماز نیچے گا نا، اندروں ٹھیک ہو گئے. سجدہ تے او بھی آیا جڑا تتی ریت دے اوتے پیر حسین کیتا ہے. بات سمجھ آ رہی ہے؟ کوئی سجدہ تے بھائی وہ بھی آیا نا. تلواراں چلدیاں پیاں سان، نیزے چلدے پے سان. ساڈے ہاں فوتگی ہو جائے تے ساڈی نماز ایک نہیں دو نہیں کتنیاں ٹر جاندیاں نے. اسی کتنیاں نمازاں نہیں پڑھدے. تے میں صدقے نہ جاواں پیر حسین تو کہ تھوڑی دیر پہلا جوان پتر دے سینے دے وچوں برچھا پہ کڈدے نے. تھوڑی دیر پہلا کدی جناب حضرت غازی عباس دا ایک بازو لے ہوندے نے، کدی دوسرا لے ہوندے نے، کدی قاسم دا لاشا لے ہوندے نے. تے جس لے سورج ڈھلن تے آیا ڈیگر دا ٹائم ہویا تے سید نے تتی ریت تے تیمم کر کے سجدہ کر کے دسیا اے اپنی تھاں تے. پر سجدہ او ایک میرے نانے نے آکھیا ہے دنیا جاندی ہے تے جاوے پر خدا دی نماز نہ جاوے. بات سمجھ آ رہی ہے؟ کوئی نہ بولو ذرا دب کے سبحان اللہ. نماز ہووے تے ایسی نماز نو انسان قائم کرے. ساڈیاں نمازاں اتوں تائی نے وچ ساڈے او اندر کھاتے ساڈا اوہی حال ہے. جڑا ساڈے نال کھلوتا ہے اون دے نال ساڈی عداوت ہے. میں گل سچی کردا پیا. ادھیاں دی مولویاں نال عداوت ہوندی ہے تے ادھیاں دی نمازی دے نال عداوت ہوندی ہے. کوئی آندا میں دے نال نہیں کھلونا، اس تو پرا کھلوسا یا نال تو او میں پرلی سائیڈ تے ہو جانا. ہن بندہ پوچھے نماز پڑھن تے کوئی نہ آئے، اوتھے اپنی انا تے اپنی دشمنی لے کے آ گئے ہونا. ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز. سلطان محمود غزنوی وقت دا بادشاہ نا، ایاز اس دا وزیر سی. نماز دی واری آئی تے قافلے تے کدرے گئے سی جہاد تے سلطان محمود نماز واسطے کھلوتا تے جناب ایاز بھی نال کھلو گیا تے کسے میں نہ ماریا حیا کر تو وزیر ہے تے او سردار ہے تے نال سلطان بندہ سیاںا آیا او ساکھیا اے دنیا دی چندراٹاں جڑیاں نے باہر ہوندیاں نے جلے صف وچ کھلو جائیے پھر برابری کو نہیں سارے اکو جائی ہوندے نے. بولو یار دب کے سبحان اللہ. بات سمجھ دی پائیو کوئی نہ. یہ ساڈیاں ناواں جڑیاں نے ساریاں مسیتی تے شروع ہوندیاں نے. لڑنا بھی اسا مسیتی ہے، ویر بھی اسا مسیتی کڈنا. او نماز اسی پڑھن تھوڑی ہونے اسی تے اپنے ویر اگے لے کے ٹرے ہونے ہیں. فمن يعمل مثقال ذرۃ خیرا یرا. چھوٹی جنی بھی نیکی کر کے اللہ دی بارگاہ دے وچ جا. میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے علماء توجہ فرمایا جی کہ اللہ بندے دی نیکی نو کیویں قبول فرماندا ہے. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ آپ نا حج کرن واسطے گئے خانہ کعبہ شریف. حج کیتا آپ نے حضور پاک دے روزے تے آئے زیارتاں کیتیاں خانہ کعبہ دی زیارت کیتی طواف کیتا حج پڑھیا. آپ نو نا اونگ آ گئی سو گئے حضرت عبداللہ بن مبارک تے خواب دے اندر مصطفیٰ جان رحمت دی زیارت نصیب ہوئی. بابیو تسی سارے عزت دی لائق ہو. میں ایک گل تانوں سمجھانا چاہنا شاید ہو سکتا ہے اللہ کرے گل سمجھے چاہ جائے. عمرہ سیاں دا بال روندا پیا سی نا. عمرہ سی نو غصہ چڑھیا تے اونے دو چھڑیاں اپنے بچے نو. جیڑی گھر والی سی نا اس آخیا کچھ حیا کر بچہ روندا پیا تے کیوں پیا مارنا. اس آخیا رون تو نہیں پیا ماردا اس وجہ تو ماری گئے ہووے مراسیاں دا بال تے روے بے سورا. توجہ ہے کہ کوئی نہ جے کچھ بولنا جے تے پھر کچھ ول بولو نہیں تے بالکل ہی نہ بولو. میں تے سبحان اللہ دی تواڈے کولوں ایک صدا منگی ہے جے آکھو تے مہربانی ہے تواڈی سبحان اللہ. آگو مہربانی جو بولنا جے تے ول بولو. یہ نکا نکا ہولی کی دو چار بول دے پانچ چار کوئی نہیں بول دے.
گل بڑی سمجھنے والی ہے جی تسی سمجھ گئے تے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے میں حج کرن گیا تے میں سو گیا کوئی بندہ جناب صبح ہوندی تے مولوی صاحب کول آندے نے کر صاحب راتی ڈرے ہیں تے بڑا او باندر ساڈے مگر لگے آئے تے سون تو پہلا کی ویکھے او جی میں فلم ویندا پیا آیا جی سون تو پہلا باندر ویکھیے تے خواب وچ تے باندر ہی آونے نے کاش کدی سون تو پہلا قرآن پڑھیا ہوندا تے خواب وچ آمنا دا لال آوندا اچھے اعمال کیتے ہوندے ذکر و ذکار کیتا ہوندا تے ساڈیاں خواباں دے وچ ڈراونیاں شکلاں نہ ہوندیاں امارا بھی وہ کام شروع کیتا ہے ابیرا میں وہ کام شروع کیتا ہے مگر اولاد دے ہاتھ وچ بھی بڑا بڑا موبائل دے چھڑے ہے ساری دیہڑی ساری رات تے او اے ویکھدے رہندے نے تے راتی مو ڈرنا نہیں ہوندا تے کی ہوندا سورے پھر مولویاں کول اوندے نے نظر لگ گئی ہے راتی ڈر گئے ہیں ساڈے مگر سپ لگ گئے نے آ ہو گیا تے فلان ہو گیا او کچھ بھی نہیں ہوئے ہوندا اللہ دیا بندیا او بھی تے لوگ سان جنہاں دا دن اللہ دے ذکر وچ گزردا سی جنہاں دی رات سونے محبوب دے درود پڑھ کے گزردی سی تے رب کعبہ دی قسم ہے جنہاں نے اپنی زندگی انج گزاری ہے انہاں دی خواب دے وچ یا داتا آیا ہے تے یا مدینے والا آیا ہے اپنے آپ کو تھوڑا جیا بدلن دی کوشش کر مسئلہ سمجھ آ رہا ہے حضرت عبداللہ بن مبارک آندے نے میں رات نوں جس لے سوتا تے خواب دے اندر سونا محبوب آئے مینوں فرماندے نے عبداللہ واپسی جانے نا بغداد اے گل سنیا جو ذرا واپسی بغداد جانے تے بغداد دے وچ ایک مجوسی ہے اگ دی پوجا کرن والا جس دا نام ہے بہرام کیا نام ہے بہرام اون دے بوے تے جاویں تے اونوں جا کے اے جملے تے بھئی لطف لے آ جے جڑا بندہ گل سمجھے گا میں دلوں دعا دیاں گا سرکار فرماندے نے حج کر کے جامی بغداد واپس تے ایک اگ دی پوجا کرن والا مجوسی ہے جن دا نام بہرام ہے اون دے بوے تے جا کے تے اونوں آکھیں بھائیا تینوں مبارک ہوے مدینے والا تینوں سلام پیا دیندا ہے مسئلہ گل دی سمجھ تے نہیں نہ پیا ہوندا کہ اگ دی پوجا کرن والا بندہ ہوے تے سلام پھر مدینے والے دا یہ کوئی چھوٹی گل تے نہیں ساڈے ال کسے دا سلام آ جائے اچے او دے والے دا تے پھر ساڈا بولن دا انداز پھر کچھ اور ہو جاندا ہے لب لہجہ ساڈا اور ہو جاندا ہے ہاں جی ساڈیاں پیراں دا سلام آ جائے کسے ڈپٹی دا سلام آ جائے کرنل دا سلام آ جائے جنرل دا سلام آ جائے کسے دا آ جائے ساڈی تے پھر وہ ہوا ہی نہیں نہ رہندی تے جنہاں نو مدینے والے دا سلام آیا ہائے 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 توجہ ہے اب ہوا آپ آندے نے میں ہن پریشان جا ہو گیا آیا تے حج کرن واسطے ساتے اے جیڑی میں خواب ڈٹھی تے میں او منظر ویکھیا تے میرے کول رہا نہ گیا میں جتنے ارکان سن سارے پورے کیتے واپس آیا بہرام دے کول میں کٹر مجوسی اگ دی پوجا کرن والا اونوں میں آکھیا کہ یار بھائیا کوئی دنیا تے چنگا کام بھی کیتا او سکھیا جی میرے کول چنگا کام کوئی بھی نہیں اسی اگ دی پوجا کرن والی مجوسیاں ساڈے کول کیڑا چنگا کام ہے ہاں البتہ او سکھیا ایک میں کام کیتا آیا جڑا ہندو مجوسی دھرم ہے نا اس دے اندر بہن دے بھائی دی شادی جائز ہے توجہ ہے احباب او سکھیا میری دھی جوان ہوئی ہے پتر جوان ہویا تے میں دوواں دی شادی کیتی ہے چا تے میں سارے لوگاں امیراں غریباں نو سد کے تے انہاں نو روٹی کھوائی ہے اے چنگا میں میری نظر دے اندر ہے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے اے تے عمل حرام ہے اس جگہ تے آ کے حضور پیر وارث شاہ پتہ کی آخدے نے عجب 13ویں صدی دا دور آیا عجب 13ویں صدی دا دور آیا تے جہان تو اٹھ گئی مہر میاں مہر سمجھ دیو ایک تو ہوندا نا مہر برادری مہر نہیں مہر عجب 13ویں صدی دا دور آیا جہان تو اٹھ گئی مہر میاں سید وارث شاہ آندا ہے کہ 14ویں صدی دے وچ لوگ بے حیا ہو گئے نے اے ہن میں گل کافراں تے ہندوؤں دی تے سکھاں دی نہیں پیا کردا اے میں ہن تہاڈی مسلماناں دی گل پیا کرنا عجب 14ویں صدی دا 13ویں صدی دا دور آیا جہان تو اٹھ گئی مہر میاں
ਧੀਆਂ ਮਾਪਿਆਂ ਕੋਲੋਂ ਵਰ ਮੰਗਣ تے بیبیاں بندیاں نو ویکھدیاں نے ڈھیر میاں گل سمجھ ہے کہ کوئی نہ اگے او ویلا آیا کہ دھی بولدی نائی اگے وقت او سی کہ دھی بولدی نائی باپ گھر آ جاندا سی بھائی گھر آ جاندا آیا تے دھیاں گلاں نائیاں کردیاں ہن منہ آکھدیاں نے کہ ساڈی شادی فلانے نال کر بات سمجھ آ رہی ہے کوئی نہ گل سمجھ آ رہی ہے تے گنڈی رن دا پتر دلیر ہویا گنڈی رن دا پتر دلیر ہویا تے پراں دے وچ بہ کے گلاں کردا اے ڈھیر میاں وارث شاہ ہن دور آ گئی گدڑاں دا نیویں دھون کر کے لنگ دے نے شیر میاں اے ہن جڑا بندہ سیاںا ہے نا او میری یہ گل سمجھے گا اے میرا فیصلہ نہیں اے 8ویں امام دی اولاد سید دا فتوی ہے ہن میرے کول اتنا وقت نہیں کیونکہ نوجوان چند ایک بیٹھے نے جڑے بزرگ زیادہ نے شاید گل نو سمجھ گئے ہون کہ سید وارث شاہ کی گل کر گیا ہے اس گل نو کلیاں بہ کے بریکی دے وچ کدی سوچے تے تینوں پتہ لگ جائے کہ اسی مسلمان ہو کے کیڑے پاسے ٹر پئے ہاں انگریز ساڈے گھر وڑ گیا ہے ہندو ساڈے گھر وڑ گیا ہے عیسائی ساڈے گھر وڑ گیا ہے سکھ ساڈے گھر وڑ گیا ہے جو جاندا غیراں دا کلچر ساڈے گھر وڑ گیا ہے اگر ساڈے گھر اے سکھ ہندو عیسائی نہ ہوندے تے اج قرآن نو زندہ جلایا نہ جاندا مسلماناں دیاں دھیاں نو زندہ انہاں دیاں عزتاں دے نال پامال نہ کیتا جاندا کشمیر دے اندر ظلم نہ ہوندا قرآن نو نیزیاں دے اوتے نہ چڑھایا جاندا اون دی وجہ یہ وے کہ مسلمان جڑا ہے اس نے اسلام تو منہ پھیر لیا ہے کلمہ صرف اتو پڑھدا ہے غیرت تے اون دے وچ رہ کوئی نہیں گئی اگر حضور دی عزت تے گل آئے کہ مسلمان چپے اگر حضور دے صحابہ تے گل آئے مسلمان چپے اگر حضور دیاں بیویاں تے گل آئے مسلمان چپے اگر حضور دیاں دھیاں تے گل آئے مسلمان چپے اگر محبوب دی اہل بیت تے گل آئے مسلمان چپے ساڈی ساری زندگی لگ گئی صرف نماز کنج پڑھنی ہے شلوار اتا ہونی چاہیے یا گٹیاں تو تھلے ہونی چاہیے ہاتھ اتا بننے چاہیے نے یا تھلے بننے چاہیے نے اس گل دا عقیدے نال تعلق کوئی نہیں عقیدہ اس بات دا نہ ہے اللہ فرما رہا لا یؤمنون میرے مصطفیٰ فرماندے نے لا یؤمنون احدکم حتی اکون احب الیہ من والدہ والدہ والناس اجمعین ایک پاسے تیری برادری ایک پاسے تیرا پتر ایک پاسے تیرا باپ ایک پاسے تیری دھی ایک پاسے تیرے رشتہ دار تے دوجے پاسے کلی ذات مصطفیٰ دی ہوئے تے ایمان دا تقاضا اے وے انہاں ساریاں نو چھڑ دے محبوب دے دامن نو پھڑ لائے اللہ کامیابیاں عطا فرمائے دا مسئلہ سمجھ آ رہا ہے اے مسلماناں دی کمزوری ہے جیڑی میں بیان کر رہا ہوں اللہ اکبر اور ایک کمزوری ہر گھر دے وچ حضرت عبداللہ بن مبارک آندے نے کہ ہور کو کم کیتے ہی ہو سکیا جی ایک دن میں گھر بیٹھا سی تے رات نو ہن ویکھیا جے کہ چھوٹا جہا بھی عمل اللہ دی بارگاہ دے وچ قبول ہو جائے فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا نکا جہا بھی عمل جی وہ قبول فرما لوے تے پھر سلام مدینے والے دا ہوندا جے اللہ اکبر فرمایا کہ اور کو کم کیتی دنیا ہو سکیا میں بیٹھا سی تے ایک عورت ساڈے گھر آئی ہن لائٹاں نے بلب نے اس لئے اے بتیاں دیوے ہوندے سن ساڈے گھر آئی تے اس نے نا ساڈی اگ جلدی پئی سی تے اون دے وچوں اس نے نا ایک ڈیوا اپنا جلایا اونوں جلا کے تے واپس آئی ساڈے بوئے دے کول کھلو کے نا تے انہیں ڈیوا بجھا چھڑیا پھر واپس گئی پھر اس نے ڈیوے نو جلایا پھر اس جگہ تے آ کے بجھایا پھر جلایا پھر تینوں نے عمل کیتا بہرام آندا ہے میں ویکھدا پیا سی کہ اے عورت کو جاسوس تے نہیں دیوا بال دیے پھر بجھا چھڑ دیے پھر بال دیے پھر بجھا چھڑ دی تیسری ویرا دیوا بجھا کے تے واپسی گھر چلی گئی
بہرام آندا ہے کہ میں اس دے پیچھے پیچھے گیا، میں ویکھیا کہ ایک جاسوسی تے ساڈی نہیں کرن آئی۔ جس لے گھر دے وچ داخل ہوئی تے چھوٹے چھوٹے بچے اس دے روندے پے سان۔ اماں گئی ہیں ہمسائیاں دے وال تے روٹی لے آندی آ۔ اج کل دا تے بھرا کھا کے سو جاندا ہے نا تے اونوں فکر کونی دوجے دی، تے سویرے اٹھ کے ڈیرے وچ بیٹھ کے آندا سارے تو وڈا ماں ایمان والا وا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ جنہیں کو چار پیلیاں بھرا دیاں کھادیاں نے تے ڈیرے تے بیٹھ گیا کہ میں مفتی ہاں، انہوں حق ہے کوئی آکھن دا اے؟ بولو تے صحیح۔ او جنہیں تیاں دا حق کھادا ہے تے بھراواں دا حق کھا گیا ہے تے او آکھے میں وڈا مومن ہاں مینوں سارا کچھ آوندا ہے، کیڑے منہ نال گل پیا کردا ہے؟ جی آپ گھر چار قسم دے کھانے نے، نال دیوار بھائی دیے کوئی پتہ نہیں کہ روٹی کھادی ہے کوئی نہ، نال ہمسائے نے کوئی پتہ نہیں انہاں کوئی شے پکائی بھی ہے کہ کوئی نہ۔ بہرام آندا ہے میں جس لے او گل سنی تے ماں انہاں بچیاں دی رو پئی، رو کے آندی ہے میں گئی ساں لیکن غیرت گوارا نہیں کیتا کہ میں انہاں کولوں منگا۔ او تے کافر نے، مجوسی نے، اگ دی پوجا کرن والے نے، مینوں حیا آئیے جندا میں کلمہ پڑھنی ہاں او تے مدینے دا تاجدار ہے۔ ہائے بہرام آندا میں جس لے سنیا نا تے میرے کولوں رہیا نہ گیا، میں نہ سوچیا میرا دھرم کی ہے، میرا مذہب کی ہے۔ اس دور دے اندر انسانیت بڑی چیز ہے، گل سمجھ رہے ہو؟ انسانیت بڑی چیز ہے۔ وہ بھی لوگ ویکھے نے کہ جنہ دا ایکسیڈنٹ ہو جاوے تے مسلمان جڑے نے انہاں دی ہاتھاں وچوں کڑیاں لا کے ٹر جاندے نے، وہ مردے پہ ہوندے نے، انہاں نو سہارا دین دی بجائے انہاں دی جیب نو صاف کیتا تے مسلمان ہو گیا۔ ہائے ہائے بہرام آندا میں واپس گھر آیا، میرے گھر دے وچ جتنا اناج سی اتنا اناج لے کے تے انہاں دے بوئے دے کول جا کے دھار آیا تے میں دسیا نہ میں کون ہاں۔ اس وجہ تو نہ دسیا کہ عورت دی غیرت گوارا نہیں کیتا، اسی دے اگ دی پوجا کرن والے ہیں تے اے کلمہ پڑھن والے۔ آندا میں دروازے کے رکھ کے تے میں پیچھے ہٹ کے کھلو گیا، بوا کھڑکایا، عورت آئی تو نے ویکھیا اناج پیا سی، لے کے تے اندر گئی تے بچیاں نو کھلایا، بچیاں دے چہرے تے مسکراہٹ آ گئی تے رو کے آندی ہے مدینے والیا جن نے ساڈے تے مہربانی کیتی ہے تو اون دے تے بھی مہربانی فرما۔ ہائے ہائے اے تے بھائی گل سنن والی ہے، اس گل نو تے سمجھنا چاہیے ہے نا۔ جڑے تسی لوگ آئیو تے میتھوں سارے سیانے بیٹھے لیکن گل ضائع کر گئے ہو، گل حقیقت گل ضائع کر گئے ہو۔ عورت رو کے آندی ہے مدینے والیا اس ساڈے تے رحم و کرم کیتا ہے، مدینے والیا تو ان تے رحم و کرم کر۔ حضرت عبداللہ بن مبارک فرماندے نے جس لے بہرام نے اے گل کیتی نا، ہن جملہ سنیا جے یار ذرا، بہرام نے جس لے اے گل کیتی حضرت عبداللہ بن مبارک فرماندے نے او بہرام پورا اپنا ہاتھ کر میں تیرے ہاتھ دے بوسا دینا چاہنا وا۔ او ساکھیا تسی تے اللہ دے نیک بندے، کامل بندے، ولی اللہ دے ہن حج کر کے آئے ہو، میں تے اگ دی پوجا کرن والا میری اوقات نہیں میں ہاتھ چماواں۔ او ساکھیا تو اپنیاں نصیباں تے ناز کر، اس بی بی دی دعا قبول ہو گئی آ۔ مدینے والے نے مینوں اوتھوں مکے تو ٹوریا ہے کہ جا عبداللہ بہرام نو جا کے مبارک بھی دے، نالے محمد دا سلام بھی دے، اونوں کہے جڑا اس بندی دے اتے رحم و کرم کیتا ہی نا تیرے اتے خدا بھی راضی، مدینے دا تاجدار بھی راضی ہو گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرما رہے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ، پڑھو پھر ہن قرآن دی آیت، فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، چھوٹی تو چھوٹی ذرے بھر بھی نیکی ان دی بارگاہ وچ لے کے جا تے صحیح، ضائع نہیں ہونی، مت سمجھے کہ ضائع ہو جاسی۔ اے تے نیکی ہو گئی، میرے مصطفیٰ جان نے رحمت نے سلام کیتا۔ بانیاں نے ختم والے کدے گئے نے، ٹائم کی ہے ذرا یہ بھی مینوں لمٹ دس دیو شبیر صاحب، ٹائم کی ہے کتنا ٹائم چلنا ہے تاکہ پتہ لگے نا۔ مہمان دور دراز تو آئے ہوندے نے، کھانے وچ کوئی کمی پیشی دیر ہے کی مسئلہ ہے؟ ٹائم کنا کوئی 2:30 ہو گئے نے، پتہ کر لو پھر اس حساب دا۔ بولیے سبحان اللہ۔
چلو چنگیاں گلاں ہی پئیاں پلے پیندیاں نے جنی دیر تک وہ نہیں ہوندے تساں بولو دب کے سبحان اللہ فمن یعمل مثقال تھوڑا جا ٹائم ہوئے نا 24 گھنٹیاں دے وچ 2 منٹ 4 منٹ ساڈے کول ٹائم نہیں ہوندا اسی باری دے وچوں قرآن پاک کڈ کے تے پڑھیے ٹائم ہی نہیں ساڈے کول کم از کم دین نال اتنی وفا کر جڑا ایڈا وڈا سارا موبائل ہے ایندے وچ تھوڑا جہا قرآن پاک بھی رکھ لے توجہ ہے کہ کوئی نہ اندے وچ کتنا ڈیٹا کتنی میموری ہوندی ہے 100 جی بی 200 جی بی پتہ نہیں اللہ جانے کنی کنی ساری دنیا دا گند اندے وچ رکھیا تھوڑی جی جگہ دے قرآن نو تے جس لے تیرے دل دے وچ کو پریشانی ہوئے نا اور کچھ نہیں تے قرآن دی کم از کم ایک آیت دی تلاوت کر اللہ دل وچ سکون پیدا فرمائے گا میرا فری دا تینوں نسخہ اس نو کر کے ویکھی ازما کے ویکھی جے دل نو سکون نہ ملیا تے پھر مینوں علماء ضرور دیویں اے تے ہو ہی نہیں نہ سکدا کہ بندہ پڑھے قرآن تے دل وچ ٹھنڈ نہ پوے بولو نا دب کے سبحان اللہ حضرت بات سنیا حضرت امام حسن بصری سرکار آپ دا دور ہے ایک نوجوان بیمار ہو گیا ساری زندگی اس نے گناہ کیتا ہن ذرا گل سنیا جے ذرا اور اس تو بعد پھر دعا کریں گے ماں انہوں بڑا ڈکدی سی کہ پترا چنگے کام کیتا کر اج کل دی اولاد پھر تانوں پتہ ہے او بڑی کڑیے لے او نہیں کسے دے کام قابو ہوندی ماں باپ نو سیدھا ہو جاندے نے ماں انہوں سمجھانا کہ پتر چنگا کام کریا کر نماز پڑھیا کر قرآن پڑھیا کر ذکر کریا کر وہ نہیں سی مندا جس لئے بیمار ہو گیا نا چار پائی تے پہ رہا انہوں پتہ لگ گیا کہ میں ہون بچنا نہیں میری بس ہون وقت آ گیا اس نے اپنی ماں نو سدیا ماں نو آخدا کہ ہنج کر جا حضرت حسن بصری کو انہاں نو سد کے لیا میں انہاں اگے کو ترلا کراں کہ تسی اللہ دے نیک بندے ہو دعا چا کرو تے اللہ میری توبہ قبول چا فرمائے ماں کہیا کہ ہن مینوں گل مکا لینا دیو جڑی ہن میں شروع کیتی ہے نا ہاں بولو سبحان اللہ ایک ختم شروع کرن تو پہلے ٹائم ٹیبل دینا ہوندا ہے ماں آکھیا چنگا تو کوئی نہ ہے جو اللہ دے نیک بندے نے تے انہاں تیرے ال کتھوں آونا ہے ساری زندگی انسان ایک گل ذرا سمجھیا جے اس گل نو اگلیاں قوماں جڑیاں نے نا میں جدوں دی گل پڑھی ہے خدا دی قسم میں کلا بیٹھا بھی ہواں تے اکھاں وچ اتھرو بھی اوندے نے تے خوشی بھی ہوندی ہے اگلیاں قوماں دے وچ گناہگار بندہ مر جاندا سی تے لوکی اونوں دبدے سان تے زمین اونوں قبول نہیں کردی زمین چا کے باہر سڑدی آئی توجہ ہے کوئی نہ لوکاں جا کے دب آنا زمین چوں کے باہر جا سٹنا تو دنیا تے چنگا کام کو نہیں کیتا تے میرے وچ لین کی آیا ہے لوگوں نے ڈردا ماریا دبن دی بجائے بندے جڑے نے ساڑنے شروع کر دیتے بھائیا تینوں اپنی بختاں تے ناز کرنا چاہیے ساریاں تو بڑا گناہگار بھی تو ہیں جلے مر جاویں تے زمین چاہ کے باہر نہیں سڑدی تینوں وی تے تیریاں عیباں نوں وی اندر دفن کر دیے اللہ آندا ہے زمین نے خبردار اس بندے نوں باہر نہ کڈی ایندے نال ممی پیار کرنا تے میرا محبوب بھی پیار کردا ہے ہائے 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 انہاں چیزاں دے کدی بندیا غور فرما کدی اپنے آپ نو سامنے لے کے آ تینوں پتہ لگ جائے اے دنیا کی ہے چند دن دے جناب ہاسے واسطے اپنی آخرت نو خراب کرنا لیا چند دناں دے کھیڈ دے جناب مذاق تے تمسخر دے نال دنیا نو بھولنا لیا حضور پیر باو سرکار فرماندے نے ہسن دے کے تینوں دتا کیسے
دلا سا ہو زندگی بندے دی او انجے پئی لنگ دے او جویں پانی وچ پتا سا ہو تے سوڑی سامی تینوں ساٹے کے آنا ہے اوے سوڑی سامی تینوں ساٹے کے آنا ہے او جتھے پرت نہ سکسے پاسا او مالک تے تھوں حساب لوے گا رتی گھٹنا ماسا ساری زندگی انسان ان چیزاں دے اتے غور و فکر کرے جو انہوں اے پاسے ٹرنا ہی نہ پوے ہن بندہ جناب گناہ تے گناہ کردا ہے گناہ کردا ہے بدکاریاں کردا ہے جلے ویلا آ جاندا ہے اولے لوکی آندے نے جاؤ لے کے آؤ مولوی نو کسے چنگے بندے نو لے آؤ جڑا قرآن پڑھے تے جان نکل جائے لیکن ذرا گل توجہ دے نال سندا جائیں اس منڈے نے آکھیا اپنی ماں نو اماں میں ساری زندگی گناہ کیتے نے ہن دل کردا ہے مرن تو پہلا توبہ کر لواں اما جا ذرا اللہ دے ولی دی بارگاہ دے اندر جا لے کے آ جس لے جناب او مائی آئیے حضرت امام حسن بصری جناب مسند دے بیٹھے ہوئے نے مائی آکے آندی ویلا جو پالا ذرا میرے گھر آئیں میرا پتر آخری ساواں تے تینوں یاد پیا کردا ہے حضرت حسن بصری نے آکھیا نہیں اماں تو جا میں بعد چھیاواں گا لیکن جناب اللہ دا ولی کوئی نہ گیا او سبوت کیونکہ ساڈی بھی ایو سوچ ہے جڑا گناہگار ہوے اون دے نال چنگا بہنا پسند نہیں کردا جڑا خطا کار ہوے جڑا چور ہوے اون دے نال چنگا کدی بھی نہیں ٹردا جڑا شراباں پین والا ہوے اون دے نال نمازی کدی بھی نہیں بہندا جڑا سود خور ہوے اون دے نال جناب حلال دا لقمہ کمان والا کدی نہیں بہندا ذرا جملہ توجہ نال سنیا جے لوگو جس لے جناب او منڈا چار پائی تے وے مائی ہوندی جس لے واپسی آئیے اپنے منڈے دے کول آندی وے پترا میں تینوں آندی ساں چنگے کم کریا کر رب نو یاد کریا کہے جڑا چنگا ہی ہوے اوندے بوئے تے سارے اوندے نے جڑا مندا ہی ہوے لوکی تے جنازہ بھی نہیں پڑھ دے آندے نے ساری زندگی پیڑے کم کردا رہیا ہے اساں ختم تے بھی نہیں جانا اساں جنازے تے بھی نہیں جانا وے پترا میں آختے آئیاں پر مینوں نہیں لگدا حضرت امام حسن بصری آوے جس لے تھوڑا جیا ویلا ہور گزرے آئے ان منڈے دے کدی سا آوندے نے کدی منڈے دے سا جاندے نے فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ذرا غور کری جس لے منڈے دی جان نکلن لگی ہے او منڈا ہن کدی اسمان ول ویندا ہے اکھاں دے وچوں ہنجو ڈگدے نے رو کے آندا ہے مولا یہ ساری زندگی میں تینوں راضی نہیں کیتا اوندا مطلب اے تے نہیں ہن مینوں ذلیل کر کے موت دیویں ہن میں رسوا زمانے وچ ہوواں اگر جے تو یہ چاہنا ہے تے ممی موڑے انجی کرنا وا اپنی ماں نو کول بٹھا لیا ہے اپنی ماں نو یاد نہیں اماں ساری زندگی میں اوندی نا فرمانی کیتی ساری زندگی میں انہوں راضی نہیں کیتا ساری زندگی میں تیری بھی نا فرمانی کردا رہا
جاواں اما میریاں مرن تو پہلا دو گلاں تے عمل کری میں جے مر جاواں تے میرے گل دے وچ پھندا پا لویں مینوں گلیاں دے وچ طریقی جڑا تیرے کولوں پوچھے نہیں مائی یہ کی بھی کرنی ہے انہاں نوں آکھی مینوں سزا بھی دینی اے اللہ دا نام فرمانے اللہ دی گل کوئی نہ مندا اے نماز نہ پڑھدا اے قرآن نہ پڑھدا حلال حرام دے وچ فرق نہ جاندا اما مینوں مدینے دیاں مینوں بغداد دیاں گلیاں دے وچ طریقی میں مر جاواں تاکہ جڑے نشئی نشہ کرن والے نے انہاں نوں بھی پتہ لگ جائے انجام کی ہے جڑے برا کام کرن والے نے انہاں نوں پتہ لگ جائے مرن تو بعد انجام کی ہے اما دوجی میری گل یہ وے جے میں مر جاواں مینوں قبرستان لے کے نہ جاویں میری قبر نہ بناویں مینوں کسے گندے ڈھیر تے سٹ جاویں او جانے تے میں جانا میں ساری زندگی جو نافرمانیاں کیتیاں نے میں ساری زندگی جو اوندی منی کوئی نہیں او ہن مینوں ذلیل کرن تے آیا ہے تے میں عوام نو دسنا ہے میں انساناں نو وکھانا ہے جڑا اوندی نافرمانی کرے او ذلیل ہو جاندا جے اور رسوا ہو جاندا جے کسے در دا نہیں جے رہندا جس لے بچے نے اے گلاں کیتیاں نے اوندی جان نکل گئی او فوت ہو گیا مائی پھر دوڑی دوڑی حضرت حسن بصری دے کولے آئی ہے آ کے آندی ہے وے اللہ دیا ولیاں میرا پتر مر گیا ہے چل میرے نال میرے گھر آئے نا انہوں غسل دے نا انہوں کفن دے نا اوندا جنازہ پڑھائے نا آپ نے فرمایا نہیں مائی جا ٹر جا میرے کول اجے ٹائم کوئی نہیں اگر جے سن دے پیو دل دی کھڑکی دے نال میرا جملہ سنیا جے مائی جس لے دوجی ویرا حضرت امام حسن کو لے آئیے رسوا ہو کے پیچھے ٹر گئی حضرت حسن بصری مصلی تے ذکر پہ کر دینے ذکر کر دیاں اکھاں باندھی ہو گئیاں اونگ جی نیند دی حالت تاری ہوئی ہے آواز قدرت آئی حسنے میری بندی تیرے بوئے تے آئی ہے ان دی گل نے مندا ان دے گھر نے جاندا اللہ دا اعلانے جا فلانے گھر اوتھے میرا یار فوت ہو گیا ہے اوتھے میرا یار فوت ہی ہو گیا وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ اے بھی بڑی نیکی جے جڑا مرن تو پہلا اوندے تو ڈر جاندا جے اے بھی بڑی نیکی جے جڑا مرن تو پہلا اکھاں نوں نم کر لیندا جے اے بھی بڑی نیکی جے جڑا مرن تو پہلا اپنے گناہ ویکھ کے مایوس ہو جاندا اے اوندی رحمت ویکھ کے خوشی ہو جاندا اے حضرت حسن بصری چلے چلدے اس مائی دے بوئے تے آئے نے ہن مائی اندر پئی روندی اے اور کوئی بھی نہیں ماڑیاں وال بھی کوئی نہیں جے آوندا تے جڑے گناہگاریاں انہاں وال بھی کوئی نہیں جے جاندا ہن مائی روندی پئی اے ہن سوچدی اے میں پتر دیاں گلاں کیویں پوریاں کراں اینو پھندا پا کے گلیاں وچ طریقاں یا اینو میں گندگی تے سوٹیاں واں اج سوچ دی پئی اے بوا کھڑکیاں مائی آندی اے کون باہروں آواز آئی اماں حسن بصری آیا
مائی دوڑی دوڑی بوئے تے آئیے آ کے آندھی وے اللہ دیا ولیاں اسی گناہگار میرا پتر تے بدکار ساری زندگی انہیں میں نو راضی نہیں کیتا انہیں اللہ نو راضی نہیں کیتا تے تو ساڑے بوئے تے آگیوں اے جملہ سنی یار ذرا حضرت حسن بصری آندے نے نہیں اماں تو یعنی میرا پتر گناہگار او یاندائے حسن دوڑ کے جا مرن والا میرا یار دوڑ کے جا تو یعنی اے گناہگار اے خطاکار اے سیاکار او آندائے حسن دوڑ کے جائے اے جڑا مرن والا اے میرا یار ان دی وجہ یہ وے اللہ نے فرمایا حسن صلح تاں کرنی پئی بندے نے مرن تو پہلا آکھیا سی نی اماں میری قبر نو میری جناب میرے جسم نو گلیاں وچ کسیٹی میں اپنے گناہ ویکھاں یا اوندی رحمت ویکھاں مینوں گندگی تے سٹ دیویں میں اپنے گناہ ویکھاں یا اوندی رحمت ویکھاں اس چھلے نو اے نیا پتہ 17 ماواں دے پیار نالوں بہتا پیار اللہ کردا اے بندہ جے ایک ویرا ٹھڈا لگے زمین تے آوے ایک ویرا اللہ نکلے ہاں نکلے 70 ویرا یو آندا ہے او بندیا خیری میں جو ہے وہاں اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ چھوٹی جنی نیکی چھوٹی تو چھوٹی بھی نیکی وہ تہاڈی نظر دے وچ جڑی ہے وہ جناب نکی جی ہو سکتی ہے لیکن اللہ فرماندا ہے میری بارگاہ دے وچ آونی تے نکی جی بھی لے کے آ صحیح ساری زندگی ایویں تے نہ رہو اساں ساری زندگی کھوتا گھوڑا ایکو بنائی رکھے مڑ کسے نوں کی نماز تے آندے نے اجے بڑا ویلا پڑھ لساں دے وہ کسی نے آگے چنگے بڑے بڑے صحت مند جڑے نے وہ روزیاں دے مہینے وچ بیمار ہو جاندے نے بڑے بڑے دولت والے جنہاں دے اوتے زکات فرض ہوندی ہے وہ آندے نے ساڈے کول شاہی کوئی نہیں بڑے بڑے صاحب حیثیت جنہاں دے اوتے حج فرض ہوندا ہے وہ جا کے عمرہ کراوندے نے آندے نے ساڈے کول طاقت ہی کوئی نہیں او دیندا ہے تے دے کے حساب کو نہیں لیندا اسی گن گن کے حساب کر گر کے تے مڑ بھی رکھنے تے پھر بھی نہ شکری کرنے تے پھر بھی بھائی اوندی رحمت ہے نا رے رحمت دامی برسا مولا بولو بولو چاہ ہو سکتا ہے کہ تواڈے اوتے بھی رحمت دا قطرہ ڈگ پوے سارے بولو سبحان اللہ ہاں جی بندہ جے کسے کھلی جگہ تے مر جاوے پانی نہ لبے تے مڑ تے ہے نصیباں وچ لکھیتے ہی کوئی نہیں تے جے نلکا کول ہوے نار وگدی کول ہوے دریا کول ہوے تے پھر بھی پانی نہ لبے تے پھر بھائیا تیریاں نصیباں دے وچ ہیر پھیرے ہاں جی کوئی پتہ نہیں ہوندی رحمت دا قطرہ کوئی ڈگ پوے رے رحمت دا میں برسا مولا ہرس امید والی اے تری کرے دے نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دا سمجھ کے بری کر دے ان لفظاں دے اختتام کرنا آمین وما علیک الا البلاغ المبین بسم اللہ الرحمن الرحیم قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين وما أرسلناك إلا رحمة للعالمين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت دے نال ایک بار درود پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اول آخر درود شریف ایک مرتبہ سورۃ فاتحہ 3 مرتبہ سورۃ اخلاص پڑھ کے میرے ملک کا إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. قل هو أحد قل هو أحد قل هو أحد قل هو أحد. اے جڑا جمعہ آ رہا ہے نا انشاءاللہ کربلا دے حوالے نال حضرت امام مسلم اور انہاں دے بچیاں دی شہادت جڑی ہے وہ بیان کیتی جائے گی اس ساڈی مسجد دے اندر جمعہ دا خطبہ. اور اس دے اندر عقائد و نظریات جڑے نے وہ بیان کیتے جان گے کہ محرم الحرام جڑا ہے یہ مسلماناں واسطے کتنا اہمیت رکھدا ہے اور جڑیاں قربانیاں ہویاں نے یہ کسی دنیا دے مقصد واسطے نہیں صرف ایکو مقصد سی کہ دین اسلام دا پرچم سر بلند ہو جائے. دوست احباب کوشش کرے جی جمعہ مسجد اندر پڑھن دی اللہ قبول فرمائے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ. ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا. ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. یا مالک و مولا جو بیان کیتا مجھ سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرما. میری اللہ زندگی دی اندر کبیرہ صغیرہ چھوٹے موٹے جڑے گناہ ہوئے نے سارے گناہاں نو معاف فرما کے
نیکی کرنے دی توفیق عطا فرما میرے مالک جس نیک مقصد واسطے اسی سارے حاضر بیٹھے ہیں بالخصوص مرحومہ مغفورہ ماں جی جڑی اس دنیا تو پردہ کر گئی ہے میرے اللہ ذکر و ذکار دا ثواب لنگر شریف دا ثواب جو پڑھیا اس دا ثواب جو پڑھ کے میرے ملک کیتا اس دا ثواب مرحومہ مغفورہ دی روح نو پیش کرنے یا مالک مولا مرحومہ دی درجات نو بلند فرما میری اللہ مرحومہ دی قبر روشن تے منور فرما اہل خانہ نو صبر جمیل عطا فرما اجی محمد حنیف صاحب انہاں دے رشتہ دار بیٹے بیٹیاں حقدار جڑے اس دنیا تو پہلے چلے گئے نے میرے اللہ انہاں دے درجات نو بلند فرما انہاں دیاں سوریاں بیکیاں دادکیاں نانکے وچوں جتنے اس دنیا تو پردہ کر گئے نے یا مالک مولا انہاں ساریاں دے درجات نو بلند فرما مالک مولا حاجی صاحب نو صحت کاملہ عاجلہ عطا فرما جنہاں دے والدین حیات نے بچیاں نو اپنے والدین دا ادب و احترام کرنے دی توفیق عطا فرما ایک گناہ میرا ماپے ویکھن دیون دیس نکالا لکھ گناہ میرا مولا ویکھے پھر بھی بخشن والا عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے فضل کرے تے بخشے جاون میں ورگے منہ کالے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلیں آنکھ صلی علی کہتے کہتے صلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ محمد وعلى آلہ و اصحابہ اجمعین و برحمتک یا ارحم الراحمین اللہم